اللہ اللہ میں قربان جاواں۔ حضرات دی وقار ذرا غور کرو، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں، اللہ دے نبی نال پیار کرنے والوں، اللہ دے نبی دیاں بیویاں نو ماواں بننے والوں، مسلمانوں رب کائنات دا قرآن اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ، جنہاں لوکاں نے آکھیا ساڈا رب اللہ، جنہاں لوکاں نے آکھیا ساڈا حاجت روا ہے اللہ، ساڈا مشکل کشا ہے اللہ، ربنا اللہ، پھر اس گل تے کہہ کے اللہ نو اپنا رب کہہ کے ربنا اللہ ثم استقاموا، پھر ڈٹ جاندے نے، پھر اڑ جاندے نے، پھر مر جاندے نے، ثم استقاموا تتنزل علیہم الملائکہ، اللہ فرماندے نے لوگو میں پھر رب سنبھالنا تو فرشتے نازل کرنا، تتنزل علیہم الملائکۃ ولا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون۔ جنہاں نے آکھیا ساڈا رب اللہ، انہاں واسطے پھر خوشخبریاں آندیاں نے، انہاں نو پھر فرشتے آ کے خوشخبریاں دیندے نے، انہاں نو پھر ڈر نہیں لگدا، انہاں نو پھر ماراں دا ڈر نہیں، انہاں نو پھر جیلاں دا ڈر نہیں، انہاں تے پھر کوئی بھی جناب خوف داری نہیں ہویا کردا۔ اللہ اکبر، اللہ لوگو نبی پاک علیہ الصلوۃ والسلام دا بلال ویکھو تپدیاں کولیاں تے لیٹے آئے، پھر بھی کہندے احد اللہ الصمد، اللہ دا توحید دا آوازاں بلند کر دے، نبی پاک دا کلمہ نہیں چھڑدا، او میاں کدے تتیاں ریتاں تے لٹا دے، پھر بھی بلال کلمہ نہیں چھڑدا۔ لوگو جنہ لوکاں نے کہہ دیتے ہیں، دلوں کہہ دیتے ہیں ساڈا رب اللہ، پھر اس گل تے ڈٹ جاندے نے، پھر اس گل تے اڑے رہندے نے، پھر اس گل تے استقامت اختیار کر جاندے نے، انہاں واسطے جنت دی خوشخبری ہے، انہاں نو اللہ جنت اندر داخل کرے گا۔ اللہ اکبر کبیرہ، مالکا